अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। हाफ़िज़ इमरान आसी का नया और बहुत ही प्यारा और बहुत ही प्यारे अंदाज में बयान आपकी खिदमत में हाज़िर है। سویڈن دے ایک ظالم نے حکومت دی سرپرستی ہے نبی پاک دے قرآن نو توہین کی پر یاد رکھو رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا بادشاہ گزرے کسی دور وچ رنجیت سنگھ انہیں اپنے درباریاں نو اکٹھا کر کے آکھیا کہ کسی طریقے قرآن چینج کر دیے ادیاں آیتاں نو رد و بدل کر دے ادھر دیاں آیتاں ادھر تے ادھر دیاں آیتاں ادھر کر کے کسی طریقے قرآن نو بدل دے ایک وڈیرا جا پاپا اٹھ کے کھلو گیا تے کہنے لگا ظالمہ ورکیاں چوں تے بدل لویں گا تے سینیاں چوں کون بدلے گا سینیاں چوں قرآن کون بدلے گا اس سمجھتے نے ہو رہے اسی قرآن دی تے نبی دی توہین کر کے تے مسلمانہ دے نبی تے قرآن دا مرتبہ گھٹا دے آنگے پر یاد رکھو قرآن دی توہین کرنے والے تے ایدی عظمت نو گھٹاون والے بڑے بڑے ابو جہل آئے پر قرآن اپنی تبانیاں دے نال تے اسلام حج بیت اللہ دی سعادت 20 لکھ لوگاں نے حج کیتا دیکھا جی اسلام دی عظمت مٹاون والے آئے تے چلے گئے اسلام کل بھی زندہ سی اسلام آج بھی زندہ ہے تے رہندی دنیا تک اسلام زندہ ہی رہے گا گرامی قدر حضرات اسی پرزور مذمت کرنے انہاں دی اللہ تبارک و تعالی انہاں نو نیست و نابود کرے جڑے قرآن مجید دی توہین کر دے تے اللہ مسلماناں نے عالم نو قرآن تے صاحب قرآن صلی اللہ علیہ وسلم دی عظمت دی پہرے داری دی توفیق عطا فرمائے مولانا روح فرما دے کہ بابا جی سن تے بکریاں چار دے سن تے اللہ دے ولی سن جدوں جمعے دی اذان دی آواز آونی نا دور کسے گاؤں وچوں تے بابا جی نے بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں دے ارد گرد ایک لکیر لگا کے تے آپ نے جمعے دی نماز پڑھ چلے جانا جدوں جمعہ پڑھ کے واپس آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ شیر اندر جا رہے تھے نہ بکریاں باہر آ رہی ہیں آپ فرماتے ہیں انجی مرشد اپنے مرید ارد گرد طریقت تے اپنی نگاہ فیض دی ایک لکیر لگا دیندا ہے نہ شیطان گناہ کراون اندر جا سکتا ہے تے نہ نفس گناہ کراون باہر آ سکتا ہے میرے نبی نے او لکیر لگا دی تھی اپنے عثمان دے فرمایا جا عثمان آج تو بات کدے گناہ بھی کرے تے نیکی لکھی جاوے گی کیونکہ پتہ سی میرا عثمان تے میرا غلام کدے گناہ کر سکتا ہی نہیں گرامی قدر حضرات او عثمان غنی ایک دن نبی پاک اپنے حجرے پاک وچ نیم دراز بیٹھے نیم دراز یعنی نہ لیٹے تے نہ بیٹھے اس طرح ٹیک لگا کے نا بلا تشبیہ کرے نبی پاک بیٹھے آپ دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے دروازہ کھٹ گیا میرے نبی فرمایا کون آواز آئی ابو بکر صدیق آیا نبی پاک نے فرمایا اندر آ جاؤ آ کے بیٹھے گلہ ہوتی گلیاں تھوڑی دیر بعد دروازہ کھٹ گیا حضور نے فرمایا کون آواز آئی عمر فاروق حضور نے فرمایا آ جاؤ تیسری مرتبہ دروازہ کھٹ گیا حضور نے فرمایا کون آواز آئی عثمان غنی میرے نبی اٹھ کے بیٹھ گئے اٹھ کے بیٹھ کے نا تے میرے آقا علیہ السلام نے اپنا کپڑا مبارک درست کر لیا اپنی پنڈلی مبارک تے کپڑا رکھ کے حضور نے فرمایا آ جاؤ عثمان غنی آئے تینوں یار نبی دے بیٹھ کے سرکار نہ گلاں کر دے رہے جدوں چلے گئے نا تے عائشہ صدیقہ نے عرض کی یا رسول اللہ میرے ابو جی ابو بکر صدیق آئے تسی اوویں لیٹے رہے عمر فاروق آئے لیٹے رہے پر جدوں عثمان آئے تے تساں درست کر کے کپڑا تے حضور بیٹھ گئے وجہ کی میرے نبی نے فرمایا عائشہ میں اودے کولوں حیا نہ کراں جدے کو رب دی رحمت دے فرشتے بھی حیا کر دے نہیں سمجھے تے میں تانوں ایک فرید دی گل سناواں یار تسی بول دے نہیں سبحان اللہ تقریر میں اپنی مرضی دی کردا تے میں ہور کر لینی سی چونکہ بیلیاں مینوں آکھیا مشورہ دیتا کہ اج اور شکر اللہ دا کہ میرا بھی حاضری حضرت عثمان غنی دی بارگاہ چ لگ جائے رب کرے او دا حیا کملی والے کرن او دا حیا میرے نبی نے فرمایا فرشتے کرن او دا حیا تسی پوچھو گے کیویں تے آؤ ایک دن مولا علی نے عرض کی یا رسول اللہ قیامت نو حساب کتاب تے ہونا ہے تے پہلے کدا ہونا ہے حضور نے فرمایا سب تو پہلے مینوں آواز دیتی جاوے گی میں تھوڑی دیر اللہ دی بارگاہ چ حاضر رہاں گا اللہ فرمائے گا محبوب تسی جنت وچ تشریف لے جاؤ عرض کی یا رسول اللہ پھر کدی آواز حضور نے فرمایا پھر ابو بکر صدیق دی واری آوے گی او تھوڑی دیر اللہ دی بارگاہ چ کھڑے رہن گے آواز آوے گی جنت وچ چلے جاؤ حضور نے پوچھا یا رسول اللہ پھر حضور نے فرمایا پھر آواز آوے گی عمر فاروق آ جائے تھوڑی دیر کھڑے رہن گے اللہ فرمائے گا جنت وچ چلے جاؤ مولا علی عرض کی تھی پھر حضور نے فرمایا پھر آواز آوے گی علی آ جائے مولا علی عرض کرتے ہیں یا رسول اللہ عمر دے بعد واری عثمان دی نہیں سی تے مینوں کیوں آواز آوے گی وچ عثمان کتھے گئے عثمان دی واری نہیں آنی
مجھے اے جو سنیوں پتہ لگ گیا کہ مولا علی نو بھی پتہ سی تے سارے نو پتہ سی کہ ترتیب ہے یہ پہلے نمبر ابو بکر دا پھر عمر دا پھر عثمان دا پھر علی دا آ ترتیب سے مولا علی نے عرض کی تھی کملی والے عثمان کی باری نہیں آوے گی میرے آقا نے فرمایا علی باری تے عثمان دی ہے پر میں اللہ دی بار کا درد کی تھی سی یا اللہ میرا عثمان بڑی حیا والا ہی عرض کی تھی یا اللہ معاشر دے میدان اتنی دنیا دے سامنے کھلو کے میرے عثمان کو حساب نہیں دیتا جانا میں عرض کی تھی یا اللہ میرے عثمان دا حیا کرنا ہی میرے آقا نے فرمایا علی قیامت میں سارے حساب دے کے جنت جاؤں گے میرا عثمان بغیر حساب جنت جاوے یار رب کرے او دا حیا نبی کرے او دا حیا فرشتے کرن او دا حیا او کڈا بے حیا ہے جڑا عثمان دا حیا ہی نہ کرے حضرت جی پھر او کڈا بے حیا جڑا عثمان غنی دا حیا نہ کرے ایک دن نبی پاک دے سامنے ایک جنازہ آیا توجہ ہے میرے وال جنازہ سامنے رکھیا گیا اور غریب تو غریب دا جنازہ بھی ہوئے دل کردہ پڑی جاما میرے نبی دے سامنے جنازہ حضور نے ہاتھ اینج اٹھائے تے چھوڑ کے گزر گیا حضور نے فرمایا میں نہیں پڑھنا جن نے پڑھنا پڑھے عرض کی تھی سونے جدہ تو نہ پڑھے وہ دا کون پڑھے پر سونے ذرا دسو نا جنازہ کیوں نہیں پڑھایا میرے آقا نے فرمایا اس میت جو منو اپنے عثمان دے بغض دی بو آ رہی ہے یہ میرے عثمان دا بغض رکھتا سی میں دا جنازہ نہیں پڑھنا پتہ چلیا جدے سینے چ میرے نبی دے صحابہ دا بغض ہوئے نا او دا جنازہ تے نبی نہیں پڑھ تے جدہ جنازہ کملی والے نہ پڑھن امتی نو پڑھنا چاہیے اے یاد رکھیا جدے سینے چ نبی دے صحابہ یا اہل بیت دا بغض ہوئے نا او دا جنازہ نہ پڑھو اے میرے نبی نہ دسے حضرت عثمان غنی و ذات نے ایک دن اپنے غلام دا کن مروڑیا اپنے غلام دا تھوڑی دیر دے بعد غلام نو بلا کے فرما دینے یار میں تیرے کو معافی مانگنا میں تیرا کن مروڑیا انہیں عرض کی تھی حضور تسی میرے آقاؤں میں نو خریدیا میں غلام آپ تسی مروڑ سکتے ہو آپ نے فرمایا نہیں پہلے تو میں نو معافی دے انہیں آکھے جی میں تو انہوں معاف کیتا فرمایا ہون انج کر میرا کن مروڑ انہیں عرض کی تھی حضور میں تو اڈا غلام فرمایا نہیں تو میرا کن مروڑ انہیں بڑا ہلکا جا مروڑیا فرمایا نہیں جی میں مروڑیا سی نا او میں مروڑ ہائے آسان جنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی سی حضرت عمر فاروق نے گزرنا نا تے ایک غلام نماز پہ پڑھدا سی آپ دا غلام آپ نے ویکھیا نمازی بندہ ہے انہیں جدو سلام پھیریا تو عثمان نے حضرت عمر فاروق نے فرمایا جا بھائی تو آزاد ہے تو میرے کام وچ لگا رہے گا نماز رہ جائے گی اللہ دی بات تو اللہ دی عبادت کریا کر میں تینوں آزاد کیتا غلامہ سے مشہور ہو گیا کہ جڑا نماز پڑھے نا عمر فاروق نو آزاد کر دیتے نے جدو حضرت عمر فاروق نے گزرنا تے غلامہ جان کے نیت کر لینی آپ نے جڑے غلام نے نماز پڑھ دے میں کہنا انہوں ہی چھوٹے کسی ایک دن آکے عرض کی تھی حضور اے غلام تو انہوں دال آن دینے ہس کے فرما دینے میں نے پتہ دال آن دینے اور رب دے نا تے دال آئی جان دینے میں رب دے نا تے دال آئی جان دینے او جنہ دی تربیت مصطفیٰ کی تھی ایک اللہ دے ولی گزرے حضرت عثمان خیرآبادی رحمت اللہ علیہ انہاں دی دکان سی تے لوگ آپ نے کھوٹے سکے دے کے تے سامان خرید جاندے سن آپ نے کھوٹے سکے لے جانے تے جمع کری جانے کھوٹے سکے جڑے پرانے بزرگ نے انہاں پتہ چاندی دے سکے چلدے سن تے چاندی جدو گھس جاندی سی نا او کھوٹا سکہ ہو جاندا سی او چلدا نہیں سی آپ نے کھوٹے سکے لے کے سودا بیچی جانا ایک دن کسی عرض کیتی حضور تہاڈی نظر کمزور تے نہیں فرمایا نہیں آکھیا لوگ تانوں کھوٹے سکے دے جاندے نے سامان خریدی جاندے نے اے تانوں دال آندے نے فرمایا مینوں پتہ دال آندے نے میں کھوٹے سکے سوال تے رکھنا قیامت نونوں بھی آکھاں گا تیرے بندے کھوٹے سکے دیندے سن میں لئی جانا اج میں بھی کھوٹے عمل لے کے آیا تو بھی رکھ لے میں بھی کھوٹے عمل لے کے آیا تمہیں میرے کھوٹے قبول فرما گرامی قدر حضرات آؤ سن جنہ دی تربیت مصطفیٰ کریم علیہ السلام نے فرمائی وہ بھی ویلا آیا حضرت عثمان غنی دے دور مدینہ طیبہ قحط پہ گیا تھکے تے نہیں آج تے میں انہاں دی سیرت دا ایک کرانگے شروع کیتا ہے صرف جی میں الحمدللہ انہاں دے زندگی مبارکہ دے مختلف پہلووں تے روشنی ڈالا تے اے علیحدہ عنوان نے سارے مدینہ قحط پہ گیا تے پتہ لگیا حضرت عثمان غنی دا 1000 اونٹ کتنا پھر بولیو کتنا
1000 اونٹ غلے دا لدیا مدینے آ رہے ہیں. مدینے دے سارے تاجر تے دکاندار نا کٹھے ہو کے حضرت عثمان غنی کو لاگے تے عرض کیتی حضور او تہاڈا غلے دا 1000 اونٹ آ رہا ہے سانو بیچ دیو. آپ نے فرمایا قیمت کتنی دیو گے؟ انہاں کہا انج کرنے آ کہ ایک دے بدلے ایک لے لو. 1 روپے دے بدلے 1 روپیہ مزید لے لو یعنی 2 روپے ساڑھے کو لے لو. آپ نے فرمایا نہیں بھائی منو منافع اس تو زیادہ ملتا ہے میں تو ہنو نہیں دینا. تھوڑی دیر دے بعد تاجر سوچ کے آگے کہ چلو اسائی بیچنا ہے نا ذرا ڈبل قیمت کر کے بیچا گے. آکے کہنے لگے 1 دے بدلے 2 روپے لے لو یعنی 3 روپے لے لو. آپ نے فرمایا نہیں بھائی منو اس تو زیادہ ملتا ہے. وہ تھوڑی دیر بعد پھر مشورہ کر کے آئے. انہاں کہا جی ہن آخری بار ہے 1 دے بدلے 3 روپے لے لو یعنی ٹوٹل 4 روپے. آپ نے فرمایا معذرت منو اس تو زیادہ منافع ملتا ہے. انہاں کہا جی تاجر تے مدینے دے اسیاں تے تہانوں ساڈے نالوں زیادہ کون دے رہا ہے؟ آپ نے فرمایا کوئی ہے جڑا مینوں اس تو زیادہ پیا دیندا ہے. جدو آپ دا غلے دا سامان آیا نا 1000 اونٹ تے آپ نے مدینے تے اعلان کرا دیتا جے کول غلہ کوئی نہیں مفت لے جائے. غریب آ رہے تے مفتی لے کے جا رہے آ رہے تے جا رہے. تاجر کٹھے ہو کے آگے انہاں کہا اسی 1 دے بدلے 4 دے دے ساں سانو نہیں دیتا تے لوگاں نو مفت دے دیتا. فرمایا میں کدوں مفت دیتا ہے تسی 1 دے بدلے 4 دے دے سو میں او دے کول 10 ایک دے بدلے 10 لے. مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے. ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندے. حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں اس رات میں لیٹیا تے خواب وچ کملی والے آئے. مرد کیتی یا رسول اللہ 2 گھڑیاں ٹھہر جو میں ذرا رج کے دیت تے کر لواں. حضور نے فرمایا نہیں وقت تھوڑا ہے. اج میرے عثمان غنی نے 1000 اونٹ اللہ دی راہ چ دیتا ہے تے اج جنت وچ ایک حور دے نال عثمان دا نکاح ہے. میں نکاح پڑھان چلیا. عثمان غنی دی سخاوت کیا کہنے. آؤ ایک آخری واقعہ سن لو تے پھر میں تانوں تہاڈی واقعہ سنا دے گا. تھوڑا ہور اولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے. ہن میں شعر پڑھیا تے نہ ول سبحان اللہ کر دین وہ بھی سنا دین. اے واقعہ سنا کے پھر میں وہ شعر پڑھ دین. سبحان اللہ. نبی پاک جب ہجرت کر کے مدینے آئے تھے مدینے کا کنواں سی مٹھے پانی دا ایک یہودی دا کنواں. نبی کریم علیہ السلام نے فرمایا کون اس یہودی کو کنواں خریدے تے میرے غلاماں نو وقف کر دے. یہودیوں دا پانی بیچدا سی مسلماناں نو مہنگا بیچنا تے یہودیاں نو سستا بیچنا. حضرت عثمان غنی اٹھے عرض کیتی یا رسول اللہ جے اجازت ہوے تے میں خریداں مینوں جنت چ کنواں لے کے دیو گے نا. فرمایا جی عثمان جنت تیری کنواں خرید. آپ یہودی کول گئے انہوں نے فرمایا قیمت بول. انہیں آکھیا جی اے میں قیمت نہیں بیچنا. آپ نے فرمایا پانی بیچ دے. انہیں آکھیا نا. آپ نے فرمایا قیمت منہ منگی لا لو. انہیں آکھیا 35,000 درہم لواں گا مگر ایک دن کنویں دا پانی تہاڈا تے ایک دن میرا. آپ نے فرمایا قبول ہے. 35,000 درہم دیتے. جدوں آئی نا حضرت عثمان غنی دی واری تے آپ نے مدینے اعلان کرا دیتا جنوں پانی چاہیے مفت لے جائے. سارے مدینے والے آگے لوگ نال بھی لے گئے تھے بھر کے بھی دوسرے دن واسطے رکھ لیا. اگلے دن آگے یہودی دی واری وہ بیچن واسطے بیٹھا کوئی آوے ہی نہ کوئی گاہک نہ پانی خرید. کیوں لوگ پہلے ہی جمع کر کے رکھ لیا 2 دن واسطے اور سارا دن فارغ بیٹھا رہا. اگلے دن عثمان غنی دی واری آئی. آپ نے پھر اعلان کرا دیتا جن نے پانی لینا مفت لے جائے. لوگ 2 دن دا پھر بھر کے لے گئے. او دی پھر واری آئی پھر کوئی گاہک نہ آیا. انہوں سمجھ آ گئی میں گھاٹے دا سودا کر بیٹھا. آپ آ کے عثمان غنی نو کہنے لگا 35,000 اور دیو تے سارے ہی رکھو. آپ نے 70,000 درہم چ کنواں خریدیا بیر روما تے لیا کے نبی پاک دی قدماں وچ رکھیا تے عرض کیتی مازاق دے نینا والے میں سارا ہی خرید کے آ گیا. سارا ہی خرید کے آ گیا. کالینڈ والی نے فرمایا تو کنواں نہیں خریدیا جنت ہی خرید لئی. او زمانے کے جنے 8 بار میرے نبی کو جنت خریدی ہے. نوجوانوں 8 بار جن جنت نبی کو خریدی ہے. نوجوان کہہ رہے بابا بلے شاہ دا شعر. بابا بلے شاہ نے نہ لوگاں واسطے فرمایا آپ فرماتے نے عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا. اے جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری.
غوثیہ تاجدار چورا شریف ہر چداری صرف کن در راہ او لن تنالوا البر حتی تنفقوا آؤ آخر تے ہونے میں تو سرنگی والا واقعہ بھی کہندے نے تے حضرت دائیہ قلبی والا واقعہ بھی کہندے نے ضرور سنا بندہ تو تھا ڈاڈا میرے پیش پا دیتا ہے ٹائم بھی انہیں لے کے چھڑیا تو کہندا میں انہوں آکھے یار ایک سن لے کہندا نا دو ہی سنن بندہ تو سا ٹھیک میرے پیش پایا ہوئے ہیں چلو اللہ تعالیٰ زندگی نبی پاک دے صدقے اللہ سے تو عافیت والی زندگی دے تو عشق سلامت رہے ہمیشہ نہ علم بیچ پھسا سانو کوئی یار دی گل سنا سانو گلا یار دی گلیں ٹھیک نے بھائی آؤ سرنگی والا واقعہ پہلے میں تھوڑا سا عرض کر دے بڑا لمبا واقعہ میں اختصار نہ لفظ کرنا کنے داتا صاحب لنگر کھادا ہے جنہاں نہیں بھی کھادا سچی گا لئی اسی اللہ والے دے صدقی پہ کھانے ہیں داتا صاحب دے قدمین وال تو ساں دیکھے ہوئے کہ حجرہ بنے اوپر لکھے حجرہ اعتکاف یہ حجرہ جتھے بیٹھ کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 41 دن اعتکاف فرمایا تے داتا صاحب نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا کی بنایا سارے بولو کی بنایا قطب کنو کہندے نے یاد رکھو جڑی مائی چکی چلاندی اصل نا او چکی جدو پتھر دے پارٹ ہوندے سن وچ ایک لکڑی دی کھلی ہوندی او لکڑی دی کھلی نو قطب کیا جاندا اگر وہ قطب نو اکھیڑ لیا جاوے تو چکی چلدی نہیں چل سکدی نہیں اولیاء اللہ وچ قطب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے اور یاد رکھو ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندا ہے حضرت سلطان المشائخ شیخ المشائخ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چ ایک مرید آیا تے انہیں عرض کی تھی حضور دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے آپ نے فرمایا دلی دا قطب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے او دلی دا قطب ہے اور مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ میں خربوزہ خریدنے آپ نے ایک چک کرایا کہنے لگا پھکا اور چک کراؤ بابا جی دوسرا چک کرایا کہنے لگا یہ بھی پھکا اور چک کراؤ بابا جی تیسرا چک کرایا کہنے لگا یہ بھی پھکا اور چک کراؤ ساری دکان ہی چک کر گیا تے بابا جی بولا ہی نہیں کئی بیلی ہوندے نا سردیاں وچ مونگ پھلی ایک پا لینی ہوندی تے کلو چک کر جاندے ہے نا وہ ساری دکان ہی چیک کر گیا آ کے بابا جی نو کہنے لگا بابا جی بندہ ڈھلا ہی ہے تھوڑے دن بعد اوہی مرید آیا تے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت پیا چلدا ہے آپ نے فرمایا اج کل دلی دا قطب بڑا سخت حضور کون ہے فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دے اصل وچ دلی دا قطب ہے مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا او دے چ آپ تنکا ڈال کے کہنے لگا خراب ہو گیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں ہر علاقے دا قطب علیحدہ ہوندا ہے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنا یاد ہے غوث پاک نے چور نو قطب بنا دیتا خواجہ صاحب جدو گئے تھے آپ نے دیکھا کہ پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا ذرا بابے دا مقابلہ تے کر جادوگر آ کے مٹھی فضا چ بند کی تھی تے کہنے لگا بابا جی ولی نے تے دس میری مٹھی چ کی ہے آپ نے اکھ بند کی تھی مراقبہ کر کے تے اکھ کھولی تے فرمان لگے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آیا انہیں مٹھی کھولی تے وچ ریت فرمایا تو کافر ہے نا تیرے مقدراں چ ریت ہے آپ نے مٹھی فضا چ بند کر کے فرمایا تو جادوگر ہے ہن تو دس میری مٹھی چ کی ہے جادوگر کے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت چوں لے کے آئے اوتھے تو جا ہی نہیں سکدا ان خواجہ صاحب ہندوانو بلاندے نے کہ میرا آ کے قرب پاون تے کلمہ نبی دا پڑھن پر کافر بابے دے قریب نہیں ہوندے کہ تیرے بابا کلمہ نہ پڑھا لوے آپ نو خیال آیا میرے قریب نہیں ہوندے تے میں انہوں کلمہ کیویں پڑھاواں اے روز مندر وچ جاندے نے دیکھا مندر وچ کردے کی نے فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے اندر چھاتی مار کے دیکھا تے اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے اپنی پوجا پاٹ کر رہے آپ نو خیال آیا کہ انہوں لگدا ساز نال بڑا پیار ہے کہ عبادت بھی ساز نہ کر دے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں اے ساز سننا من کے میں اپنا پیغام سنا دیواں گا راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لے فجر دی نماز پڑھ کے تے بابا جی سرنگی لے کے نہ تے کلی پالی اسے رستے تے جڑا رستہ مندر بن جاندا سی تے بابا جی کلی دے باہر سرنگی لے کے بیٹھ گئے اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے جڑا ہندو گزرے بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے
ہن جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے اگلے دل بابا جی فجر دی نماز پڑھ کے سرنگی لے کے بیٹھ گئے جیڑا گزرے ہن کیویں گزرے ہن تے بابے دی سرنگی ایڈی سر تے تان والی بابا بجاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے ہندو پہلے ہی وارا کے بیٹھے ہن تے صبح آندے نے تے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے کوئی ہندو مندر جاوے نہ مندر اجڑ گیا تے بابے دی کلی بس پئی او بھی ویلا آیا کہ ہندوؤں دا ہن سرنگی بغیر گزارا ہی نہیں ایسا رانجے نے ہیر نو بجلی تے لا لیا ایک دن دوپہر ہو گئی تے ہندو بیٹھے تے جب بابا سرنگی لے کے باہر نہ آوے ایک ہندو دروازہ کھڑکا کے کہنے لگا بابا جی اے اج سرنگی نہیں سنانی فرمایا آج اینج نہیں سنانی بابا جی کینج سناؤ گے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا ہندو تڑپ کے بیک زبان بولے بابا جو آنکھیں گا کرانگے سرنگی تے سنا بابا جی سرنگی لے کے باہر آئے قریبی انا ساگر دریا سے دریا دے کنارے بیٹھ کے فرمایا جی میں کراؤں میں کرے آجے بابا جی وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے وضو کر کے کہنے لگے چل بابا سرنگی سنا فرما اجے نہیں کھلے میدان چلے آ کے بابا جی نے ہندوؤں دیا کتاراں تے صفا بنا لیا صفا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا اجے بھی نہیں جیویں کراں میں کرے آجے بابا جیویں آکھیں گے کران گے سرنگی تے سنا بس پھر نوجوانوں بابے مصلی بچھا لیا مصلی دیکھ لو کہ بابے دیے کے سجایا آپ نے فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے قرات کر کے بابا جی رکوع جو ہندو بھی رکوع جو چلے جائے بابا جی سجدے جی ہندو بھی سجدے جی آگئے سجدے جب بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کی دی نیلی چھت والے ایتے تک لے ہونا میرا کم سی اگر تو جانے تے نعرہ تکبیر نعرہ رسال نعرہ ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی اور پچھلی صاحب جب ہندو اٹھ کے کلو کیا کہنے لگا بابا اے سجدے چتے بڑا لطف آندا ہے کدے اچھائی سرنگی وجہ میں تے سواد آ جاوے آپ نے خیال آیا انہوں نے تے سجدے چ بھی لطف آون لگ پیا اٹھ کے بابے پر سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا بے مرشدہ چپ روے مرشد والا پڑھے لا
الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. ہندوؤں نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی بجا کے قریب کر لے, کلمہ پڑھا کے مومن بنا لے, پھر قرآن پڑھا کے ولی بنا. اللہ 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 نعرہ رسالت, نعرہ حیدری. رات 1 بجے جا کے داتا صاحب ایک لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جو نہ دیا قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. یاد رکھو ساڈے بابے نہ سرنگیاں بجائیاں, نہ انہاں دی تعلیمات دتیاں, نہ اپنے سلاسل وچ جاری کیتیاں. اوتے بابے نے بس ہندوؤں نوں قریب کرن واسطے سرنگی بجائی. جدوں قریب آ گئے پھر بابے نے انہاں نوں سرنگی نہیں سکھائی, کلمہ پڑھا کے قرآن سکھایا. اج بھی انہاں دی قبراں تے قرآن پڑھیا جا رہا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے. سویڈن دے ایک ظالم نے حکومت دی سرپرستی وچ نبی پاک دے قرآن نو توہین کیتی. پر یاد رکھو رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا بادشاہ گزرے کسی دور وچ. رنجیت سنگھ انہیں اپنے درباریاں نو اکٹھا کر کے آکھیا کہ کسی طریقے قرآن چینج کر دیے, ادیاں آیتاں نو رد و بدل کر دئیے, ادھر دیاں آیتاں ادھر تے ادھر دیاں آیتاں ادھر کر کے کسی طریقے قرآن نو بدل دئیے. ایک وڈیرا جا بابا اٹھ کے کھلو گیا تے کہنے لگا ظالما ورکیاں چوں تے بدل لویں گا تے سینیاں چوں کون بدلے گا؟ سینیاں جو قرآن کون بدلے گا؟ اس سمجھ دینے ہو رہے اسی قرآن دی تے نبی دی توہین کر کے تے مسلمانہ دے نبی تے قرآن دا مرتبہ گھٹا دے آنگے. پر یاد رکھو قرآن دی توہین کرنے والے تے ایدی عظمت نو گھٹاون والے بڑے بڑے ابو جہل آئے, پر قرآن اپنی تبانیاں دے نال تے اسلام حج بیت اللہ دی سعادت 20 لکھ لوگاں نے حج کیتا. دیکھا جی اسلام دی عظمت مٹاون والے آئے تے چلے گئے. اسلام کل بھی زندہ سی, اسلام آج بھی زندہ ہے, رہندی دنیا تک اسلام زندہ ہی رہے گا. گرامی قدر حضرات, اسی پرزور مذمت کرنے انہاں دی. اللہ تبارک و تعالی انہاں نو نیست و نابود کرے جڑے قرآن مجید دی توہین کر دے, تے اللہ مسلماناں نے عالم نو قرآن تے صاحب قرآن صلی اللہ علیہ وسلم دی عظمت دی پہرے داری دی توفیق عطا فرمائے. آؤ آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ 2 منٹ سنا کے اجازت چاہواں. توجہ ہے میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے, سونا جا نوجوان ملا جدا نام سی داہیہ قلبی. اتنا حسین کہ علامہ بدر الدین عینی فرماتے ہیں اپنے چہرے تے نقاب رکھدا سی, اور شیخ محقق فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لگے. ایڈا سونا میرے نبی نو سونا لگا تے رات نو نبی پاک سجدے تے دعا کیتی, اللہم ارزق الاسلام داہیہ قلبی. عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ وچ ساڑن نہیں بنائے, ان میری غلامی عطا کر مینوں جنت دا وارث بنا دے. رات میرے نبی دعا کیتی, صبح داہیہ قلبی روندا ہی میرے نبی دے قدماں چ آ گئے تے آ کے عرض کر دے میں 800 قبیلے دا 800 افراد قبیلے دا سرداراں حضور میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجا. میرے نبی نے اللہ دی وحدانیت تے اپنے ختم نبوت دا اعلان سنایا. داہیہ نے عرض کیتی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے رب نے معاف نہیں کرنا. میرے آقا نے فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تے رو رہے. میرا آقا فرمایا کیوں رونا ہے؟ عرض کیتی سونے ہاں تیرا رب سارے گناہ معاف کرے, ایک گناہ تیرے رب نے مینوں معاف نہیں کرا. فرمایا او بھی سنا. عرض کیتی یا رسول اللہ میں اس قبیلے دا سرداراں کہ اسی پتر پالنے تے بیٹیاں زندہ ہی دفن کر دے. یا رسول اللہ میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا. میرے نبی زاروں کی تار رو پہ کنڈر سیان والے ہوتے, قرب و جوار تے وزیر آباد تے ڈسکے تک آون والے ہوتے. آج بھی کئی ظالم لوگ ایسے گھر چ بیٹی پیدا ہو جاوے تے کہندے نے بڑا افسوس ہویا تہاڈے گھر پھر بیٹی پیدا ہوئی. کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاون تے افسوس کرن آ جاندے. او ظالماں تو اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دے گھر 4تھی بیٹی فاطمہ پیدا ہوئی, فرشتے مبارکاں دے آئے.
قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن چ دھیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا۔ داہیہ قلبی نے عرض کی تھی کہ 70 بچیاں دفن کیتیاں میرے نبی رو پہ، جبریل آ کے عرض کی تھی رو نا تے اللہ فرما دے نو کہہ دے پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ داہیہ پھر رو نے فرما ہن کیوں رونا، عرض کی تھی سید عالم ایک گناہ عجب یاد ہے تیرے رب نے معاف نہیں کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسی دور دراز ملک وچ کئی سال دی تجارت لے جا رہا، بیوی کے گیا جب پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تو زندگی دفن کرا دے۔ یا رسول اللہ میں کئی سال دے بعد آکے جدو دروازہ کھٹکایا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو، انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے۔ عید گزری نا، تو سب نے گھراں چ ویکھیا ہوے گا بیٹی چھوٹی ہوے یا جوان ہوے، عید تے بیٹیاں اپنے بھائی کو کپڑے نہیں مانگدیاں، ابو کو مانگدیاں، کیونکہ تیاں دا مان باپ ہوندے، تیاں نو پتہ ہوندا ویر انکار کر بھی لینا باپ تیاں نو نہ نہیں کردے، تیاں دا مان باپ ہوندے۔ اج بھی کو بھائی اپنی بہن نو چھڑک مار دے تے وڈیرا جب باپ طرف کے کہندا نہ چھڑکا مارو تو اڈا کی کھاندی ہے دب پیو اجے چو، اس ویلے تیاں دل چ کہندی یا اللہ میرا باپ جوندا ہی رہے۔ تیاں دے مان باپ ہوندے نے۔ جدوں اس داہیہ قلبی نے پوچھا نا تو کون ہے، بیٹی نو اپنے باپ تے خبر کنے کو مان سا جنے باپ اجے ویکھیا ہی نہیں۔ او دا خیال سی ابو پردیساں چ آون گے، کپڑے لے کے آون گے، کھلونے لے کے آون گے، پیسے لے کے آون گے، چیزاں لے کے آون گے۔ جدوں داہیہ قلبی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اپنے بابا دی بیٹی ہاں، میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نے آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں ماردی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچے نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بیٹی دی شکل میرے نال مل دی ہے، اتنی پیاری بچی میرے خون کھولا ماریا، دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا، پھر خیال آیا لوگ آیا کھنا ہے ساڑیاں دفن کر دارے آئے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئے، اپنی بیوی لے کے نو تیار کر دفن کرے آئے، کوئی میں نو بیٹی دا باپ بنایا تھے۔ عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی، بڑے چاوان لپال دی رہی ہاں۔ عرض کی تھی سونیا بی بی نو دھکا ماریا، اپنی بیٹی نو لے کے جنگل ہل جا رہے ہیں، او بیٹی راش میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کھل دیئے بابا کھلونے لے کے نہیں آیا، آجا کھلونے لے دے بابا جوڑے لے دے، آجا نان کے چلنے آؤ بابا کتے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا میں بچی نال بول دئی نہیں، کملی والی آ جنگل آیا، بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ، بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے، مینوں پانی پلا دیئے، نالے کہہ دیئے بابا شامیں آ جاؤ، بڑے سالہ دا تھکے آیا ہے، آجا گھر چلنے آؤ۔ عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں، سونیا قبر تیار ہی، بچی قریب ہی مانو قبر جے دھکا مارے آؤ، بچی دیاں چیخاں نکل گئی آؤ، نے مٹی پاندارے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا مرینا میں تے تیری راواں ویکھدی رہی آؤ، تے بابا مرینا میں تے
تینو وجہ مور دی رہی ہوں بے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بے بابا مرینا کھلونے نہیں منگدی بے بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی بے بابا مرینا جوڑے نہیں وگلی عرض کی دی سونیا میں مٹی پاندہ رہا ترس نہ ہویا آیا آج بھی رات نو لیٹ نہ کرنا چھو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں عرض کی دی سونیا نے نکے نکے ہاتھے جوڑے کہہ لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی عرض کی تھی سونیا ترسنا آیا میں مٹی پاندہ رونے آؤ سامان بل وکھے آؤ کہہ لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا کدوں تک مردیاں رہاں آؤ میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہہ لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ نے فرمایا دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے رو کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے آقا فرمایا جنوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں دے امام ترمذی نے فرمایا میرے نبی فرمایا جنوں رب دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بڑھیا حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی رات آری تے ٹکٹاں بڑھیاں حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی پتہ لگ گیا کہ سارا فیضان میرے نبی دے گرامی قدر حضرات اے اسلام دا مٹھا جا پیغام ہے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے بانیہ نے محفل اللہ برکات عظیمت